بسم الله الرحمن الرحيم شروع اللہ سونے دے نا دے نال جڑے بڑے مہربان تے ہمیش رحم کرن والے نے. الف لام را کتاب انزلناه الیک لتخرج الناس من الظلمات الى النور باذن ربهم الى صراط العزيز الحميد. الف لام را اے کتاب جنو اسی اونا دے ول نازل کیتا ہے تاکہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم لوکانو نیریاں چو کڈ کے تے چاننیاں دے ول لیا اونا دے رب دے حکم نال خدا عزیز و حمید دے رستے وال. اللہ الذی له ما فی السماوات و ما فی الارض. اوس اللہ تعالی دے وال کہ اسماناں تے زمین وچ جو کچھ بھی ہے سب اونا دے. وویل للکافرین من عذاب شدید. تے منکران دے لئی ایک سخت عذاب دی تباہی. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا. جیڑے کے آخرت دے مقابلے وچ دنیا دی زندگی نو پسند کر دینے تے اللہ تعالیٰ دے رستے تو روک دینے تے او دے وچ رکاوٹ پیدا کر دینے. اولائک فی ضلال بعید. اے لوگ رستے تو پٹک کے دور جا پینے. وما ارسلنا من رسول الا بلسان قومه لیبین لهم. تے اسی جڑا بھی پیغمبر پیجیا اونا دی قوم دی زبان اچ پیجیا تاکہ اونا نو بیان کر دیں. فَيُضِلُّ اللَّهُ مَنْ يَشَاءُ وَيَهْدِي مَنْ يَشَاءُ. پھر اللہ تعالیٰ جنو چاندے نے پٹکا دین دینے تے جنو چاندے نے ہدایت دین دینے. وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ. او زبردست نے حکمت والے. وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَى بِآيَاتِنَا أَنْ أَخْرِجْ قَوْمَكَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ. تے اسی موسیٰ علیہ السلام نو اپنی نشانیاں دے نال پیجیا کہ او اپنی قوم نو ہنیریاں چو کڈ کے چاننے وچ لیاں تے انہاں نو اللہ تعالیٰ دے دنہ دی یاد دوان. اِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِكُلِّ صَبَّارٍ شَكُورٍ. بے شک اینا دے اندر وڈی نشانیاں نے ہر اس شخص واسطے جڑا صبر تے شکر کرن والا ہے. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ أَنْجَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ. تے جدو موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو کیا کہ اپنے اُتے اللہ تعالیٰ دے اس انعام نو یاد کرو جدوں کہ انہاں نے تانوں فرعون دی قوم تو چھڑایا جڑے تانوں سخت تکلیفاں پہنچاندے سن تے او تاڈے منڈیاں نو مار دیندے سن تے تاڈیاں عورتاں نو زندہ رکھدے سن. وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ. تے ایدے وچ تواڈے رب والوں بڑا امتحان سی. وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. تے جدوں تواڈے رب نے تانوں دس دتا
کہ جے تسی شکر کرو گے تے میں تانوں ضرور زیادہ داں گا۔ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، تے جے تسی ناشکری کرو گے تے میرا عذاب بڑا سخت ہے۔ وَقَالَ مُوسَىٰ إِن تَكْفُرُوا أَنتُمْ وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا فَإِنَّ اللَّهَ لَغَنِيٌّ حَمِيدٌ، تے موسیٰ علیہ السلام نے فرمایا کہ جے تسی انکار کرو تے زمین دے سارے لوگ بھی منکر ہو جاؤ، تے بے شک اللہ تعالیٰ بے پرواہ نے، خوبیاں والے نے۔ أَلَمْ يَأْتِكُمْ نَبَأُ الَّذِينَ مِن قَبْلِكُمْ قَوْمِ نُوحٍ وَعَادٍ وَثَمُودَ وَالَّذِينَ مِن بَعْدِهِمْ لَا يَعْلَمُهُمْ إِلَّا اللَّهُ، کی تانوں انہاں لوکاں دی خبر نہیں پہنچی جڑے تواڈے تو پہلے گزر چکے نے، قوم نوح تے قوم عاد تے سمود تے جڑے لوگ انہاں دے بعد ہوئے جنہاں نو اللہ تعالیٰ دے علاوہ کوئی نہیں جاندا۔ جاءتہم رسلہم بالبینات فردوا ایدیہم فی افواہہم وقالوا انا کفرنا بما ارسلتم به وانا لفی شک مما تدعوننا الیہ مریب، انہاں دے پیغمبر انہاں دے کول دلیلاں لے کے آئے تے انہاں نے اپنے ہاتھ انہاں دے منہ تے رکھ دیتے تے کیا کہ جو کچھ دے کے تانوں بھیجیا گیا اسی انہوں نہیں مانتے، تے جس چیز دے وال تسی سانو بلاندے ہو او دے بارے چ اسی سخت الجھن والے شک وچ پے ہوئے ہاں۔ قالت رسلهم فی اللہ شک فاطر السماوات والارض، انہاں دے پیغمبراں نے فرمایا کہ اللہ تعالی دے بارے وچ شک ہے جڑے آسماناں تے زمین نو وجود وچ لیاون والے، يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى، او تانو بلا رہے نے کہ تواڈے گناہ معاف کر دین تے تانو ایک مقرر مدت تک مہلت دیں۔ قالوا ان انتم الا بشر مثلنا، انہوں نے کیا کہ تسی ایدے سوا کچھ نہیں کہ ساڑے ورگے بندے ہو، تریدون ان تصدونا عما کان یعبد آباؤنا فأتونا بسلطان مبین، تسی چاندے ہو کہ سانو انہاں چیزاں دی عبادت تو روک دیو جنہاں دی عبادت ساڈے پیو دادے کردے سن، تے پھر ساڈے سامنے کوئی واضح نشانی لے کے آؤ۔ قالت لهم رسلهم ان نحن الا بشر مثلكم ولكن اللہ یمن علی من یشاء من عبادی، انہاں دے رسولاں نے انہاں نوں فرمایا کہ اسی ایدے علاوہ کچھ نہیں کہ تواڈے ورگے انسان ہی ہاں، مگر اللہ تعالیٰ اپنے بندیاں وچوں جدے تے چاہندے نے اپنا انعام فرماندے نے۔ وما کان لنا ان نأتیکم بسلطان الا باذن اللہ، تے اے ساڈے اختیار وچ نہیں کہ اسی تانوں کوئی معجزہ وکھائیے بغیر اللہ تعالیٰ دے حکم دے۔ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ، تے ایمان والیاں نوں اللہ تعالیٰ ہی تے بھروسہ کرنا چاہیے۔ وَمَا لَنَا أَلَّا نَتَوَكَّلَ عَلَى اللَّهِ وَقَدْ هَدَانَا سُبُلَنَا، تے اسی کیوں نہ اللہ تعالیٰ تے بھروسہ کریے
جدوں کہ انہاں نے سانو ساڈے رستے دسے. وَلَنَصْبِرَنَّ عَلَى مَا آذَيْتُمُونَا, تے جیڑی تکلیف تسی سانو دیو گے اسی اودے تے صبر کران گے. وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ, تے بھروسہ کرن والیاں نو اللہ تعالیٰ ہی تے بھروسہ کرنا چاہیے. وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لِرُسُلِهِمْ لَنُخْرِجَنَّكُمْ مِنْ أَرْضِنَا أَوْ لَتَعُودُنَّ فِي مِلَّتِنَا, تے انکار کرن والیاں نے اپنے پیغمبران نو کیا کہ یا تے اسی تانوں اپنی زمین چو کٹ دیاں گے یا تانوں ساڈے دین چ واپس آنا ہوئے گا. فَأَوْحَا إِلَيْهِمْ رَبُّهُمْ لَنُهْلِكَنَّ الظَّالِمِينَ, تے پیغمبران دے رب نے انہاں تے وہی بھیجی کہ اسی انہاں ظالماں نوں ہلاک کر دیاں. وَلَنُسْكِنَنَّكُمُ الْأَرْضَ مِن بَعْدِهِمْ, تے او دے بعد تانوں زمین تے بسا دیاں گے. ذَلِكَ لِمَنْ خَافَ مَقَامِي وَخَافَ وَعِيدِ, اے او شخص دے واسطے وے جیڑا میرے سامنے کھلوندے ہویا ڈرے تے میرے عذاب تو ڈرے. وَاسْتَفْتَحُوا وَخَابَ كُلُّ جَبَّارٍ عَنِيدِ, تے انہاں نے فیصلہ چایا تے ہر سرکش ضدی نامراد ہویا. مِن وَرَائِهِ جَهَنَّمُ وَيُسْقَى مِن مَاءٍ صَدِيدٍ, او دے پچھے دوزخ ہے تے اونوں پیپ دا پانی پین نو ملے گا تے او اونوں کٹ کٹ پیے گا. يَتَجَرَّعُهُ وَلَا يَكَادُ يُسِيغُهُ وَيَأْتِيهِ الْمَوْتُ من كل مكان وما هو بميت, تے اون سنگ چو مشکل نال اتار سکے گا, موت ہر پاسے اودے تے چھائی ہوئے گی مگر او کسے طرح مرے گا نہیں. ومن ورائه عذاب غلیظ, تے اودے پیچھے وڈا عذاب ہوئے گا. مثل الذين كفروا بربهم اعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف, جنہاں لوکاں نے اپنے رب دا انکار کیتا انہاں دے اعمال او سوا ورگے نے جنوں ایک طوفانی دن دی ہنیری نے اڑا دیتا ہوئے. لا يقدرون من كسبوا على شيء, او اپنے کیتے وچوں کچھ بھی نہ پا سکن گے. ذلك هو الضلال البعيد, اے ہوئی دور دی گمراہی ہے. الم تر ان اللہ خلق السماوات والارض بالحق, کی تسی نہیں ویکھیا کہ اللہ تعالی نے آسمانات زمین نو بالکل ٹھیک ٹھیک پیدا کیتا. ان یشاء یذہبکم ویأتی بخلق جدید, جے او چان تے توانو لوکانو لے جان تے ایک نوی مخلوق لے آن. وما ذالک علی اللہ بعزیز, تے اے اللہ تعالی واسطے کچھ بھی مشکل نہیں. وَبَرَزُوا لِلَّهِ جَمِيعًا فَقَالَ الضُّعَفَاءُ لِلَّذِينَ اسْتَكْبَرُوا إِنَّا كُنَّا لَكُمْ تَبَعًا فَهَلْ أَنْتُمْ مُغْنُونَ عَنَّا مِنْ عَذَابِ اللَّهِ مِنْ تے اللہ تعالیٰ دے سامنے سب پیش ہونگے. پھر کمزور لوگ انہاں لوکاں نوں کہنگے جڑے وڈیائی والے سن, اسی تواڈے تابع ساں تے کی تسی اللہ تعالیٰ دے عذاب تو سانو کچھ بچاؤ گے. قالوا لو هدانا اللہ لہدیناکم, او کہنگے کہ جے اللہ تعالیٰ سانو کوئی راہ دکھاندے
تے اسی تہانوں بھی ضرور دکھا دیں دے. سواء علینا اجزعنا ام صبرنا ما لنا من محیص. ہن ساڈے واسطے برابر ہے کہ اسی بے قرار ہوئیے یا صبر کریے, ساڈے بچن دی کوئی راہ نہیں. وقال الشیطان لما قضی الامر ان اللہ وعدکم وعد الحق ووعدتکم فاخلفتکم. تو جدو معاملے دا فیصلہ ہو جائے گا تو شیطان کہے گا کہ بے شک اللہ تعالیٰ نے تواڈے نال سچا وعدہ کیتا سی, تے جڑا وعدہ میں تواڈے نال کیتا سی میں او دی خلاف ورزی کیتی. وما کان لی علیکم من سلطان الا ان دعوتکم فاستجبتم لی. تے میرا تواڈے اتے کوئی زور نہیں سی مگر اے کہ میں تانو بلایا تے تسی میری گل نو مان لیا. فلا تلوموني ولوموا انفسكم. لہذا تسی منو الزام نہ دیو بلکہ تسی اپنے آپ نو الزام دیو. ما انا بمصرخكم وما انتم بمصرخي. نہ میں تواڈا مددگار ہو سکنا تے نہ تسی میرے مددگار ہو سکتے ہو. انی کفرت بما اشرکتمونی من قبل. میں تے پہلے ہی ایس گل دا منکر ساں کہ تسی ایس تو پہلے منو شریک ٹھہران دے سو. ان الظالمین لہم عذاب علیم. بے شک ظالماں دے لئی وڈا عذاب. وادخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا باذن ربهم. تے جڑے لوگ ایمان لے آئے تے جنہاں نے نیک کام کیتے وہ ایسے باغاں وچ داخل کیتے جان گے جنہاں دے تھلے نہراں وگدیاں ہون گیاں, تے او اونا وچ اپنے رب دے حکم نال ہمیش رہن گے. تحیتہم فیہا سلام. او دے وچ اونا دی ملاقات ایک دوسرے تے سلامتی ہوئے گی. الم تر کیف ضرب اللہ مثلا کلمة طیبة کشجرتن طیبت اصلها ثابت وفرعها فی السماء. کی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نہیں ویکھیا کہ کس طرح مثال بیان فرمائی اللہ تعالیٰ نے چنگی تے پاک گل دی کہ او ایک پاک درخت ونگرے جدی جڑ زمین جمی ہوئی ہے تے جدیاں شاخاں اسمان تک پہنچی ہوئی ہیں. تؤتی اکلہا کل حین باذن ربها. او ہر ویلے اپنا پھل دیندا ہے اپنے رب دے حکم دینا. ویضرب اللہ الامثال للناس لعلہم یتذکرون. تے اللہ تعالیٰ لوکاں دے لئی مثال بیان فرماندے نے کہ شاید وہ نصیحت حاصل کرن. ومثل کلمة خبیثة کشجرة خبیثة اجتثت من فوق الارض ما لها من قرار. پیڑی تے بے فائدہ گل دی مثال ایک خراب درخت ورگی ہے جڑا زمین دے اتوں ہی اکھاڑ لیا جائے تے او دی کوئی جڑ نہ ہوئے. یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرة ویضل اللہ الظالمین ویفعل اللہ ما یشاء. اللہ تعالیٰ
ایمان والیاں نو ایک پکی گل نال دنیا تے آخرت وچ مضبوط کردے نے تے اللہ تعالیٰ ظالماں نو پٹکا دیندے نے تے اللہ تعالیٰ کردے نے جو او چاہندے نے۔ أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ بَدَّلُوا نِعْمَةَ اللَّهِ كُفْرًا وَأَحَلُّوا قَوْمَهُمْ دَارَ الْبَوَارِ۔ تکی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں لوکاں نوں نہیں ویکھیا جنہاں نے اللہ تعالیٰ دی نعمت دے بدلے کفر کیتا تے جنہاں نے اپنی قوم نوں ہلاکت دے کار وچ پہنچا دتا۔ جہنم یصلونہا وبئس القرار۔ او جہنم وچ داخل ہون گے تے او کڈا پیڑا ٹھکانہ ہے۔ وجعلوا للہ اندادا لیضلوا عن سبیلہ۔ تے انہاں نے اللہ تعالیٰ دے شریک ٹھہرائے تاکہ او لوکاں نوں اللہ تعالیٰ دے رستے تو پٹکا دیں۔ قل تمتعوا فإن مصيركم إلى النار۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ تھوڑے دن دا فائدہ چک لو، اخیر تہاڈا ٹھکانہ دوزخ ہے۔ قل لعبادی الذین آمنوا یقیموا الصلاة وینفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال۔ میرے جڑے بندے ایمان لے آئے نے انہاں نوں فرما دیو کہ او نماز قائم کرن تے جو کچھ اسی انہاں نوں دتا ہے وہ چو کھلے تے چھپے خرچ کرن، اس تو پہلے کہ او دن آئے جدے وچ نہ کوئی خرید و فروخت ہوئے گی تے نہ دوستی کام آئے گی۔ اللہ الذی خلق السماوات والارض وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم۔ اللہ تعالیٰ او نے جنہاں نے اسمان تے زمین بنائے تے اسمان تو پانی اتاریا پھر او دے نال مختلف پھل کڈے تہاڈی روزی دے واسطے۔ وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم النهار۔ تے کشتی نو تواڈے لئی تابع کر دیتا تاکہ سمندر وچ انہاں دے حکم نال چلے تے انہاں نے دریاواں نو تواڈے لئی تابع کر دیتا۔ وسخر لكم الشمس والقمر دائبین۔ تے انہاں نے سورج تے چاند نو تواڈے لئی تابع کر دیتا کہ برابر چلے جا رہے۔ وسخر لكم الليل والنهار۔ تے انہاں نے رات تے دن نو تواڈے لئی تابع کر دتا۔ وآتاكم من كل ما سألتموه۔ تے انہاں نے ہر چیز وچوں تانوں دتا جو تسی منگیا۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ تے جے تسی اللہ تعالیٰ دیاں نعمتاں گننا چاہو تے نہیں گن سکتے۔ اِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ۔ بے شک انسان بڑا بے انصاف تے بڑا ناشکر ہے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ تے جدوں ابراہیم علیہ السلام نے کہا اے میرے رب اس شہر نو امن والا بنا دے تے منو تے میری اولاد نو اودے تو دور رکھ کہ اسی بتاں دی عبادت کریے۔ رب انہن اضلل کثیرا من الناس۔ اے میرے رب انہاں بتاں نے بہت سارے لوکاں نوں گمراہ کرتے۔ فمن تبعنی فانہ منی۔ لہذا جنہیں میری پیروی کیتی
ਉਹ ਮੇਰਾ। ومن عصاني فإنك غفور رحيم ਤੇ ਜਿਹਨੇ ਮੇਰਾ ਕਹਿਣਾ ਨਾ ਮੰਨਿਆ ਤੇ ਤੁਸੀਂ ਬਖਸ਼ਣ ਵਾਲੇ ਮਿਹਰਬਾਨ। ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون اے میرے رب میں اپنی اولاد نو ایک بنجر وادی وچ تواڈے عزت والے گھر دے کول وسایا اے ساڈے رب تاکہ او نماز قائم کرن لہذا ਤੁਸੀਂ ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲ ਉਹਦੇ ਵੱਲ ਮਾਇਲ ਕਰ ਦਿਓ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਲਾਂ ਦੀ ਰੋਜ਼ੀ ਅਤਾ ਫਰਮਾਓ ਤਾਂ ਕਿ ਉਹ ਸ਼ੁਕਰ ਕਰਨ। ਰੱਬਨਾ ਇਨਕ ਤਾਲਮੁ ਮਾ ਨਖਫੀ ਵਮਾ ਨੁਲਨ ਐ ਸਾਡੇ ਰੱਬ ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਹੋ ਜੋ ਕੁਝ ਅਸੀਂ ਛੁਪਾਉਂਦੇ ਹਾਂ ਤੇ ਜੋ ਕੁਝ ਅਸੀਂ ਜ਼ਾਹਰ ਕਰਦੇ ਹਾਂ। ਵਮਾ ਯਖਫਾ ਅਲਾ ਅੱਲਾਹ ਮਿਨ ਸ਼ੈਇਨ في الارض ولا بالسماء اللہ تعالی کو کوئی چیز چھپی نہیں نہ زمین وچ نہ آسمان وچ الحمد لله الذي وهب لي على الكبر اسماعيل واسحاق شکر ہے اس رب دا جن نے منو بڑھاپے وچ اسماعیل تے اسحاق دتے ان ربی لسمیع الدعاء بے شک میرے رب دعا دے سنن والے نے رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء اے میرے رب منو نماز قائم کرن والا بنا دیو تے میری اولاد نو بھی اے میرے رب میری دعا قبول فرماؤ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اے میرے رب منو معاف فرما دیو تے میرے والدین نو تے مومناں نو اس دن جس دن حساب قائم ہوئے گا ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون تے مت گمان کرنا کہ اللہ تعالیٰ عہدے تو بے خبر نے جڑا ظالم لوگ کر رہے نے انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار او انہاں نوں اس دن واسطے ٹل دے رہے نے جس دن اکھاں پتھرا جان گیاں مہطعین مقنعی رؤوسہم لا یرتد الیہم طرفہم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء او سرانو اچیاں کر کے ناسرے ہونگے تے او اکھ بھی نہیں چپکا سکنگے تے اونا دے دل بدواس ہونگے وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل تے لوکاں نوں اس دن تو ڈراؤ جس دن انہاں تے عذاب آ جائے گا اس ویلے ظالم لوگ کہن گے کہ اے ساڈے رب سانو تھوڑی جی مہلت ہور دے دیو ਅਸੀਂ ਤੁਹਾਡੀ ਦਾਵਤ ਕਬੂਲ ਕਰ ਲਾਂਗੇ ਤੇ ਰਸੂਲਾਂ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰਾਂਗੇ ਅਵਲਮ ਤਕੂਨੂ ਵਕਸਮਤੁਮ ਮਿਨ ਕਬਲ ਮਾ ਲਕੁਮ ਮਿਨ ਜ਼ਵਾਲ ਕੀ ਤੁਸੀਂ ਇਹਦੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਸਮਾਂ ਨਹੀਂ ਸਨ ਖਾਦੀਆਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੁਝ ਜ਼ਵਾਲ ਆਣਾ ਨੇ وسكنتم في مساكن الذين ظلموا أنفسهم
وتبين لكم كيف فعلنا بهم وضربنا لكم الامثال. تے تسی اونا لوکاں دیاں بستیاں چ بادشاہ جنہاں نے اپنیاں جاناں تے ظلم کیتا تے تواڈے تے کھل چکے اسی کہ اسی اوناں دے نال کی کیتا تے اسی تانوں مثالاں بیان کر دتیاں سان. وَقَدْ مَكَرُوا مَكْرَهُمْ وَعِندَ اللَّهِ مَكْرُهُمْ وَإِن كَانَ مَكْرُهُمْ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالُ. تے انہاں نے اپنیاں ساریاں تدبیراں کیتیاں تے انہاں دیاں تدبیراں اللہ تعالیٰ دے سامنے سن، حالانکہ انہاں دیاں تدبیراں ایسیاں سن کہ انہاں نال پہاڑ وی ٹل جان. فلا تحسبن اللہ مخلف وعده رسلہ. لہذا تسی اللہ تعالیٰ نو پیغمبران دے نال وعدہ خلافی کرن والا نہ سمجھو. ان اللہ عزیز ذو انتقام. بے شک اللہ تعالیٰ زبردست نے، بدلہ لین والے نے. یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا للہ الواحد القہار. جس دن اے زمین دوسری زمین وچ بدل جائے گی تے آسمان بھی تے سب ایک زبردست اللہ تعالیٰ دے سامنے پیش ہون گے. وَتَرَى الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ. تے تسی اس دن مجرمانوں زنجیران وچ بجا ہویا دیکھو گے. سَرَابِيلُهُمْ مِنْ قَطِرَانٍ وَتَغْشَى وُجُوهَهُمُ النَّارُ. اونا دے لباس گندک دے ہون گے تے انہاں دے چہریاں تے اگ چھائی ہوئے گی. لِيَجْزِي اللَّهُ كُلَّ نَفْسٍ مَا كَسَبَتْ. تاکہ اللہ تعالیٰ ہر شخص نو او دے کیتے دا بدلہ دیں. اِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابِ. بے شک اللہ تعالیٰ چھیتی حساب لین والے نے. هَذَا بَلَاغٌ لِلنَّاسِ وَلِيُنذَرُوا بِهِ وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ. اے لوکاں دے لئی ایک اعلان ہے تے تاکہ اے دے ذریعے وہ ڈرا دیتے جان تے تاکہ وہ جان لین کہ وہی ایک معبود ہے تے تاکہ عقل مند لوگ نصیحت حاصل کرن.